حسین حافظ حسین کاری حسین حافظ حسین کاری حسین حافظ حسین کاری حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین میرا حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تیرے نام جاری حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تیرے نام جاری حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تیرے نام جاری حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تیرے نام جاری حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تیرے نام جاری حسین میرا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ دائی جمن دی خبر لے آئی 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 گٹی لبا دی نبی نے پائی اچھی اچھی پیارا حسین ہمارا حسین پیارا حسین انجمن سپاہی صحابہ دا مشن شان حسین اچھی کہو انجمن سپاہی صحابہ دا مشن عظمت حسین اس واسطے کریا کہ دائی جمن دی خبر لے آئی دائی جمن دی خبر لے آئی دائی جمن دی خبر لے آئی گٹی لباندی نبی نے پائی گٹی لباندی نبی نے پائے منائی خوشیاں حبیب باری حسین میرا ہے یا کہ تیرا منائی خوشیاں حبیب باری حسین میرا ہے یا کہ تیرا منائی خوشیاں حبیب باری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تیرے نام جاری حسین میرا ہے یدوں میں زہرا ہلاوے ڈوری جدوں میں زہرا ہلاوے ڈوری جدوں میں زہرا ہلاوے ڈوری قرآن دے ایتا دی دے وے ڈوری میں کیا جدوں بھی زہرا ہلاوے ڈوری آپ کو ذرا سبحان اللہ بھائی جدوں بھی زہرا ہلاوے ڈوری جدوں بھی زہرا ہلاوے ڈوری جدوں بھی زہرا ہلاوے ڈوری قرآن دے ایتاں دی دے وے لوری قرآن دے ایتاں دی دے وے لوری حسین جھولی چ بڑیا کاری حسین میرا ہے یا کہ تیرا آخو میرا حسین قرآن دا کاری بولو بولو گونگے او گونگی کمپنی بیٹھے رہنا آخو میرا حسین قرآن دا کاری میرا حسین قرآن دا حافظ تے ملنگ حسین تو بھی بڑے کاری ملنگ کاری کوئی نہیں بیڑیا حسن کاری کے بہت بڑے کاری اے آدھا ہے حسین قرآن پڑھتا وتیا پر جڑا ملنگ پڑھے ان پڑھنا کہیں نہیں صدقے اے قرآن پہ پڑھ دیا تھا اعوذ باللہ من الشیطان صدقے اے قرآن پہ پڑھتا ہے آنکھو میرا حسین
میں حسینی، حسین میرا پیر، میں حسین دا مرید، حسین قرآن دا قاری، سنی قرآن دا قاری، حسین قرآن دا حافظ، آکھو سنی قرآن دا حافظ، حسین داڑھی والا، سنی داڑھی والا، حسین نمازی، سنی نمازی، حسین تہجد گزار، سنی تہجد گزار، آکھو ذرا سبحان اللہ۔ اس وقت عرض کرنا حسین مزارا ہلاوے ڈوری، جدوں مزارا ہلاوے ڈوری، جدوں مزارا ہلاوے ڈوری، قرآن دیا ایتاں دی دیوے لوڑی، قرآن دیا ایتاں، قرآن دیا ایتاں دی دیوے لوڑی، حسین جھولی چ بنیا کاری، حسین میرا ہے یا کہ تیرا، حسین جھولی چ بنیا کاری، حسین میرا ہے یا کہ تیرا، حسین حافظ، حسین قاری، حسین میرا ہے یا کہ تیرا، زبان میری تے انعام جاری، حسین میرا ہے، حسین لختے جگر نبی دا، آکو بے شک بھائی، حسین لختے جگر نبی دا، حسین لختے جگر نبی دا، حسین لختے جگر نبی دا، حسین بیٹا علی ولی دا، حسین بیٹا، حسین بیٹا علی ولی دا، حسین بیٹا علی ولی دا، تے نان بڑیا جدی سواری، حسین میرا ہے یا کہ تیرا، تے نان بڑیا جدی سواری، حسین میرا ہے یا کہ تیرا، حسین حافظ، حسین قاری، حسین میرا ہے یا کہ تیرا، زبان میری سے انعام جاری، حسین میں میدان عشقت پرانی ریت، بڑی پیاری بات کر رہے ہیں بھائی، حسین دی استقامت تے، حسین دے استقلال تے، آکو حسین کٹ جائے مر جائے پر جھکدا نہیں، آکو جھکدا نہیں، اس وقت کہہ رہے ہیں میدان عشقت پرانی ریت، میدان عشقت پرانی، میدان عشقت پرانی ریت، تڑے دے ناہن لگی پری تے، تڑے دے ناہن لگی پری تے، حسین لا کے نبھاری یاری، حسین میرا ہے یا کہ تیرا، میدان عشقت پرانی تے، میدان عشقت پرانی ریت، عشقت پرانی ریت، تڑے دے ناہن لگی پری تے، تڑے دے ناہن لگی پری تے، حسین لا کے نبھائی یاری، حسین میرا ہے یا کہ تیرا، حسین لا کے نبھائی یاری، حسین میرا ہے یا کہ تیرا، حسین حافظ، حسین قاری، حسین میرا، حسین شاکر، حسین صابر، حسین شاکر ہے کہ کوئی نہ، اوے بولو شالا توڑیاں زباناں سارے دیاں، آکھاں گا نہیں، ہوں تو تمہیں مطلب بولنے کا والا آ گیا، نہیں اگا کا تیسرا اس میں پہلے بارہ بڑی توجہ بھائی، آکھو رضی اللہ تعالی اچ، رضی اللہ تعالی، حسین کہندا بھائی سنیاں دا یا ملنگا دا، حسین داڑھی والیاں دا یا چھلے مچھو گنگلوا دا، اچھی بولو، حسین ساڈا یا مچھ ڈنڈیاں دا، حسین مسلماناں دا یا کافراں دا، حسین مومناں دا یا منافقاں دا، آکھ حسین سنیاں دا، حسین طاہر جنگوی دا، حسین حق نواز جنگوی دا، حسین انجمن سپاہی صحابہ دا ہے۔ اس واسطے جی میں حسین نے کربلا دے میدان حق دی خاطر خون پیش کیتا ہے، اس دے نقش قدم تے چلتے انجمن سپاہی صاحب نے بھی خون پیش کیتا ہے۔ آخو جذبہ حسینی ہے، آخو جذبہ حسینی ہے، اس واسطے کہہ رہا حسین شاکر، حسین صابر، حسین شاکر، حسین حسین شاکر، حسین شاکر، حسین صابر، جھکا نہ سکیا سی جسن جابر، جھکا نہ سکیا، جھکا نہ
سکیا سی جسن جابر حسین صبراں دہے وفاری حسین میرا ہے یا کہ تیرا حسین صبراں دہے وفاری حسین میرا ہے یا کہ تیرا حسین صبراں دہے وفاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا اور وطن دے کولوں حسین دورے آخو میرا پیر وطن کولوں دور مدینہ کولوں دور پر مشن تو وقت بھی ہٹیا پیاس مجبور کیتا مگر مشن تو ہٹیا نہیں اس واسطے کہہ رہے ہیں کہ وطن دے کولوں حسین دور وطن دے کولوں حسین وطن دے کولوں حسین دور تے جسم زخماں تو چور چور تے جسم زخماں تو چور چور نماز تیرا تلے گزاری حسین میرا ہے یا کہ تیرا یہ گل چنگی لگتی پی ہے یا نا اچھی چونکہ ساڈا خارج نال بھی تعلق کوئی نہیں خارجی جان دیو خارجیاں تو بھی پناہ تے رافضیاں تو بھی اچھی اساں خارجے تو بھی پناہ منگدے ہیں تے رافضیاں تو بھی اے دو میں فارغ ایمان تو بھی فارغ دین اسلام تو بھی فارغ ساڈا تعلق انہاں دے نال نہ رافضیاں نال نہ خارجیاں نال اساں سچے حسینی اچھی لو اساں سچے حسینی اس واسطے کہہ رہے ہیں وطن دے کولوں حسین دور وطن دے کولوں حسین دور تے جسم زخماں تو چور چور تے جسم زخماں تو چور چور نماز تیرا تلے گزاری حسین میرا ہے یا کہ تیرا نماز تیرا تلے گزاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا صبر دا دامن اصلوں چھوڑے آکو واہ حسین اچھی کب واہ حسین صبر دا دامن نہ اصل چھوڑے صبر دا دامن نہ اصل چھوڑے صبر دا دامن نہ اصل چھوڑے تے بام پتران دے کس کے جوڑے تے بام پتران دے کس کے جوڑے حسین بازی نہ کئی جہاری حسین میرا ہے یا کہ تیرا حسین بازی نہ کئی جہاری حسین میرا ہے یا کہ تیرا حسین بازی نہ کئی جہاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا زبان میری تے نام جاری حسین میرا اور پھر میں کیوں نہ کما کے مشن حسینی دے نال جنگے تبر کر دائیں تو پی کے بھنگے تے میں آکا تو حسینی ہے اے گناہ میں نہیں کر سکتا ہے میں کہ ملگن حسینی آکو اے گناہ میں نہیں کر سکتا اس واسطے کہہ رہے ہیں مشن حسینی دے نال جنگے مشن حسینی دے نال مشن حسینی دے نال جنگے تبر کر دائیں تو پی کے بھنگے تبر کر دائیں تو پی کے بھنگے او کیڑے کم دی تیری زواری حسین میرا ہے یا کہ تیرا او کیڑے کم دی تیری زواری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا شیعان طاہر حسین منا جو ہوئے آخری شعر گل مقامہ عرض کرنا کہ شیعان طاہر حسین منا شیعان طاہر حسین منا شیعان طاہر شیعان طاہر حسین منا امام ملت خمینی منا امام ملت ایمان والا خمینی منا ایمان والا خمینی منا او میری توبہ او میری زاری حسین میرا ہے یا اے امام ملت ہے بھائی امام ملت امام ملت جڑا روزانہ 1000 بندہ کھاندا ہے اے تے او دا ناشتہ ہے نا
1000 بندہ کھاندا ہے، اے بندہ ہے یا کوئی ہاتھی دا پتر ہے؟ بولو ہے اے سسار، اے سمندر دا مگر مچھ 1000 بندے کھا کے ڈکار بھی نہیں لینا تو امام لعنت ہے امام تے اچھی آکو ایو جے امام تے آکو لاکھ لعنت آکو نا بھائی ایو جے امام تے ایو جے خمینی جے امام تے لاکھ لعنت 1000 بندہ کھا کے ڈکار بھی نہیں لینا تے آدن امام ہے سبحان اللہ اس واسطے کہہ رہا کہ شیعان طاہر حسین منا شیعان طاہر حسین منا شیعان طاہر حسین منا ایمان والا خمینی منا ایمان والا خمینی منا او میری توبہ او میری زاری حسین میرا ہے یا کہ تیرا او میری توبہ او میری زاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری ڈگری شہر والو ضلع جھنگ والو تحصیل شور کوٹ والو اردن دا مجمع اچھی آواز نال میرے نال مل کے آکھو چاہتا کہ پتہ چل جائے کہ مجمع سارا حسینیاں دا ہے حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین کاری حسین میرا حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین میرا ہے یا کہ تیرا زبان میری تے نام جاری حسین میرا ہے یا کہ تیرا زبان میری تے نام جاری حسین میرا